ڈولے جڑے نال رل گئے او دلوں نہیں ڈولے جڑے نال رل گئے بال دے انگاریاں تے پاویں جل گئے کافراں نے لکھ پاویں مارا ماریاں آمینہ دلال چاہیاں ذمہ داریاں جنہ جنہ آقا نالے لائیاں یاریاں آمینہ دلال چاہیاں ذمہ داریاں اور پہلے پہلے ملیاں صدیق بن گئے پہلے پہلے ملیاں صدیق بن گئے صادق سعید تیرے پیک بن گئے لاج دارا پالیاں نے لاج داریاں آمینہ دلال چاہیاں ذمہ داریاں ہمہ قسم دی حمد و ثنا تعریفاں کبریائیاں بڑھائیاں یکائیاں دے لائق اللہ مالک العلام دی بابرکت ذات ہے درود و سلام سید الانبیاء آقا دو جہاں امام اعظم امام کائنات امام رسول جگہ دے پیر رب دے حبیب شیمہ دے ویر میرے اردوسہ دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم بھئی تھوڑے تھوڑے بولن نال انشاءاللہ گناہ نہیں ہوئے گا میں تو انہوں گارنٹی دینا تو تھوڑا جا محبت نال بیٹھو صلی اللہ علیہ وسلم سارے اسی طرح تھوڑا تھوڑا بولتے رہنا تو انشاءاللہ علامہ صاحب فرمایا کردے سن بھی اسی دوروں دوروں سفر کر کے آنے ہاں تے جدوں اگے سامعین دیاں مسکراہٹاں دیکھتے ہیں نا انہاں دی محبت دیکھنے ہیں تے ساڈی ساری تھکاوٹ اتر جاندی ہے اس واسطے پیار تے محبت دے نال تھوڑا تھوڑا بولنا بھی پیار تے بولے ہو حضرات آئیے سب تو پہلے اللہ تبارک و تعالیٰ دا شکر ہے کہ جس اللہ تبارک و تعالیٰ نے سانو بر وقت اپنے گھر دے اندر آن دی توفیق عطا فرمائی اللہ تعالیٰ کو دعا ہے کہ اللہ پاک ساڈے واسطے ٹائم نال آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنائے حضرات میں انشاءاللہ تساں احباب دے سامنے ایک بات بیان کرنی ساڈے بعد اج نوجواناں دے ذہناں دے اندر دلاں دے اندر چند شکوک و شبہات بٹھائے گئے ہیں کہ صحابہ و اہل بیت دے اندر اہل رسول دے اندر کچھ باتاں اختلافی چل دیاں سن آپس دے اندر یعنی کہ لڑائی جھگڑے چل دے سن آئیے حضرات اور دوسرا الزام ساڈے تے لگایا جاندے اے جی اہل سنت اہل بیت نوں نہیں مانتے اہل سنت اہل بیت نال پیار اور محبت نہیں کرتے انشاءاللہ پیار اور محبت دے نال میری طرف توجہ رکھو گے میں انشاءاللہ چند باتاں تساں احباب دے سامنے کرنی ہے پہلے انشاءاللہ تساں احباب دے سامنے جڑی بات رکھنی ہے کہ صحابہ بھی اہل بیت نال پیار کرنے والے اور اہل بیت بھی صحابہ نال پیار کرنے والے حضرات پوری طرح توجہ اور انہماک کے نال میری طرف بیٹھنا آئیے حضرات اللہ پاک دے قرآن دے کو پوچھنا رب کائنات دے قرآن دے اندر اعلان کی فرمایا اور میرے پیغمبر دے فرامین دے کو پوچھنا آقا جی کیا صحابہ والے بیت آپس کے اندر پیار کرنے والے سن کیا صحابہ والے بیت آپس کے اندر محبت کرنے والے سن آؤ اللہ پاک دا قرآن رب کبریاء نے قرآن دے اندر اعلان فرمایا اللہ مالک العلام دا قرآن اعلان فرما رہے مال کے کائنات نے قرآن دے اندر اعلان فرمایا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم والذین معه اشداء علی الکفار رحماء بینہم مال کے کائنات دا قرآن اعلان فرما رہے اللہ خال کے کائنات نے قرآن دے اندر اعلان فرمایا محمد اللہ دے رسول نے والذین معه جڑے انہاں دا ساتھ دین والے اشداء علی الکفار کافراں دے واسطے سخت دل نے رحماء بینہم
آپس سے اندر پیار کرنے والے، آپس سے اندر محبت کرنے والے، آؤ دنیا کائنات کے لوگوں آپس سے اندر پیار کرنے والے، او اللہ خالق کائنات نے قرآن دے اندر رحماء بینہم کہہ کر کے اس بات نو ثابت کر دیتا، صحابہ والے بیت آپس سے اندر پیار کرنے والے، مالک کائنات نے قرآن دے اندر رحماء بینہم کہہ کر کے اس بات نو ثابت کر دیتا، صحابہ والے بیت آپس سے اندر محبت کرنے والے، آؤ دنیا کائنات کے لوگوں مالک کائنات دا قرآن اعلان فرما رہے، اور ساڈا عقیدہ کی ہے اہل بیت بھی عظمتاں والے، پیغمبر دے صحابہ بھی عظمتاں والے، اہل بیت بھی شان والے، پیغمبر دے صحابہ بھی شان والے، او اللہ خالق کائنات دی قسمیں او ساڈے پیار دا معیار کیے، او ساڈی محبت دا معیار کیے، جس طرح صحابہ نال محبت کرنی ہے اسی طرح اہل بیت نال محبت کرنی ہے، جس طرح اہل بیت نال پیار کرنا اسی طرح صحابہ دے نال پیار کرنا، اور آؤ دنیا کائنات دے لوگوں بات اگے بڑھاوا، میرے پیغمبر دے صحابہ اہل بیت دے نال کتنا پیار کریا کر دے، کتاب شیعہ دی الارشاد دی شیخ المفید صفحہ نمبر 14 دی اتے شیعہ دا شیخ ہے شیخ مفید لکھدا ہے اپنی کتاب دے اندر، حضرت ابو بکر صدیق رمضان دا مہینہ آیا کردا، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ پہلے دن عشاء دا کھانا حضرت حسن دے گھر دے اندروں کھایا کر دے، دوسرے دن عشاء دا کھانا حضرت حسین دے گھر دے اندروں کھایا کر دے، تیسرے دن عشاء دا کھانا حضرت عبداللہ بن عباس سے گھر دے اندروں کھایا کر دے، اوہ اللہ خالق کائنات دی قسمیں آپس سے اندر دھات تو تام کرنا، صحابہ والے بیت دا کس بات دی دعوت دے رہا، صحابہ والے بیت آپس سے اندر پیار کرنے والے، صحابہ والے بیت آپس سے اندر محبت کرنے والے، اور بخاری کی روایت ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ قسم اٹھا کے حضرت علی نو کہہ رہے ہیں اے علی المرتضی، اوہ اللہ خالق کائنات دی قسمیں اے علی المرتضی، اور مینوں پیغمبر دی رشتہ داری، مینوں پیغمبر دی قرابت داری اپنی رشتہ داری نالوں زیادہ عزیز ہے، اپنی قرابت داری نالوں زیادہ عزیز ہے، ہجے بھی نہ مننے پھر رب دا قرآن سچا ہے نا، رحماء بینہم صحابہ والے بیت آپس سے اندر پیار کرنے والے، صحابہ والے بیت آپس سے اندر محبت کرنے والے، آگے آ جاؤ آگے آ جاؤ، سیار اعلام النبلاء جلد نمبر 3 صفحہ نمبر 285 تے بات موجود ہے، حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ، اور نوجوان لوگ بات کرنا چاہنا، اے مرزا جیلمی جیلم دے رہن والا، اور میرے پاک پیغمبر دیانہ پہ بارے حضرت عمر بن عاص سے بارے، اور نوجوانات دے دلہ پہ اندر شکوک و شبہات ڈالن والا، نوجوانات دے دلہ پہ اندر طرح طرح دیا باپا ڈالن والا، لیکن اللہ خالق کائنات دی قسمیں وہ انہیں حدیث نو پڑھے ہی کوئی نہیں، وہ انہیں پیغمبر دیانہ دی طریق نو پڑھے ہی کوئی نہیں، سیار اعلام النبلاء پہ اندر لکھیا ہے حضرت عمر بن عاص بیت اللہ پہ اندر تشریف فرمانے سامنے حضرت حسین بن علی نو دیکھیا، دیکھ کر کے کہنے لگے اے دنیا کائنات دے لوگو، اوے اللہ خالق کائنات دے گا، عرش والیاں دے گا، فرش والیاں دے اندروں سب نالوں زیادہ اگر عزت والا بندہ گئے، سب نالوں زیادہ اگر شان والا بندہ گئے تو حسین بن علی، او کون ہے؟ حسین بن علی ہے، اور کون حسین؟ کون حسین؟ آؤ دنیا کائنات دے لوگوں کون حسین؟ آپ تیرا امام تازہ کردہ جاوا، او ویکھے جا کے اندر بڑے بال سونے، نہیں کوئی بال زارا تے بال ورگا، او ویکھے جا کے اندر بڑے بال سونے، نہیں کوئی بال زارا تے بال ورگا، او جدی بڑھ سواری میرے مصطفیٰ، نہیں کوئی لال علی تے لال ورگا، او کاری سونے تو سونا قرآن پڑھ دے، او کاری سونے تو سونا قرآن پڑھ دے، انداز ملتا نہیں میرے حسین ورگا، او 72 کٹ گئے نہ شکوا کرے حسین، 72 کٹ گئے نہ شکوا کرے حسین، اور دنیا کائنات پہ لوگوں ایتھے بات کرنا چاہنا، اور میرا حسین 72 کٹ گئے، میرے حسین تے نال تے شہید ہو گئے، لیکن میرا حسین پٹیا کوئی نہیں، میرے حسین تے نال تے
دے شہید ہو گئے، لیکن میرے حسین نے ماتم کوئی نہیں کیتا، میرے حسین دے نال دے شہید ہو گئے لیکن شکوہ کوئی نہیں کیتا، میرے حسین دے نال دے شہید ہو گئے لیکن رب دیاں نشکریاں نے کیتیاں، 72 کٹ گئے نہ رویا حسین، 72 کٹ گئے نہ شکوہ کرے حسین، اور صابر کوئی نہیں حسین پہ صبر ورگا، اوے گو کے شہید پہ رتبے بلند پا کے، اوے گو کے شہید پہ رتبے بلند پا کے، نانا کوئی نہیں حسین دے نانے ورگا۔ اور کون حسین ہے؟ اگر بازوک بیٹھو امام تازہ کردہ جامعہ، علی دا پیارا تے فاطمہ دا چین، علی دا پیارا تے فاطمہ دا چین، ویڑے بچ نانے نال کھیڈ دا حسین، ویڑے بچ نانے نال کھیڈ دا حسین، حسین پیدا ہوئے زغرا خوشیاں منائیاں نے، حسین پیدا ہوئے زغرا خوشیاں منائیاں نے، ایک کڑیاں جاواں دیاں ساڈے گھر آئیاں نے۔ اور حدیث پاک دا ترجمہ کر لگا، تڑپ جائیں سن کے تڑپ جائیں، پیغمبر دی حدیث دا ترجمہ میرے پیغمبر نے فرمایا حسین منی و انا من الحسین، اس حدیث پاک دا ترجمہ حسین میری اکھیاں دی ٹھنڈی نال چین، حسین میری اکھیاں دی ٹھنڈی نال چین، اوے میں حسین چوں تے میرے چوں حسین، سارے کہہ دو سبحان اللہ۔ حضرت حسین دی شان سن کے بھی اسی نہیں بولنا تے کدو بولنا ہے، حضرت حسین دی شان سن کے بھی نہیں بولنا تے کدو بولنا ہے۔ سیدنا حضرت حسین رضی اللہ، آؤ غبرات آؤ، دو حوالے دے دیتے، پتہ کی چلیا حضرت ابو بکر بھی حضرت حسین نال پیار کرنے والے، حضرت عمر بن عاص بھی حضرت حسین تے نال پیار کرنے والے، اگے آ جاؤ بات چلاندا چلا، اگے کتاب مصنف، اگے کتاب انصاب الاشرار جلد نمبر 4 تے صفحہ نمبر 61 تے حضرت زید بن ثابت کی روایت موجود ہے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا یار حضرت زید بن ثابت رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا یار ہے، میرے پیغمبر دا صحابی امام شافعی رحمۃ اللہ علیہ اس روایت کو نقل کرتے ہیں، حضرت زید بن ثابت نے ایک جنازہ پڑھایا، جنازہ پڑھا کر کے فارغ ہوئے نا، امام شافعی رحمۃ اللہ علیہ حضرت زید بن ثابت دا کچر پکڑ کر کے لے کے آئے تاکہ حضرت زید اوپر سوار ہو جائے۔ جس وقت کچر لے کر کے آئے نا، اگے میرے پیغمبر دا چچا زاد پائی، میرے پیغمبر دا کزن ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ، دیکھ کر کے کچر دی لگام پکڑی اور احترام نے حضرت زید بن ثابت نو اتے سوار ہون دا حکم دیتا۔ حضرت زید بن ثابت کہنے لگے، او پیغمبر دے چچا زاد، او پیغمبر دے کزنا، او تو تے عظمت والا ہی بڑا ہے، او آل رسول تے جان والی بڑی ہے، آل رسول تے بڑے عظمتہ والے، ایک کم نہ کرو۔ حضرت زید بن ثابت نے انج کر کے حضرت زید بن ثابت نو حضرت عبداللہ بن عباس کہنے لگے، اے زید بن ثابت سانو اپنے امام دی عزت کرن دا اسی طرح دسیا گیا ہے، سانو یہ بات سکھائی گئی ہے، اور نوجوانوں بزرگوں اور دیکھتے صحیح نا، اے میرے پیغمبر دا چچا ذات پائی ہے، اور دنیا کائنات کے لوگوں وہ اپنے امام نال پیار کردا، اپنے امام نال محبت کردا، اور تمہیں اپنے مسجد امام نال پیار کریا کرنا، اور تمہیں اپنے مسجد امام دے نال محبت کریا کرنا، اے محبت تے پیار کرنا آل رسول دی علامت ہے۔ آؤ دنیا کائنات کے لوگوں، حضرت زید بن ثابت جس وقت بات سنی حضرت عبداللہ بن عباس سے ہاتھ دا بوسہ لیا اور ہاتھ چم کر کے کہنے لگے، اے زید بن ثابت
بیت اے پیغمبر دے چچا ذات بھائی اگر تانوں اپنے اماماں نال محبت کرن دے سے طرح دسیا گیا سانو پیغمبر دی اہل بیت نال پیغمبر دے اہل رسول نال پیغمبر دی آل نال اسی طرح محبت کرن دا دسیا گیا ہے اور دنیا کائنات تے لوگوں پتہ کی چلیا رب دا قرآن سچا ہے رغما بینکم صحابہ تے اہل بیت آپس کے اندر پیار کرنے والے صحابہ تے اہل بیت آپس کے اندر محبت کرنے والے اگے آ جاؤ اور دنیا کائنات تے لوگوں میرے پیغمبر دا یار ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا یار ہے حضرت علی گل مرتضیٰ ابتغاء توجہ میری طرف ابتغاء صحابہ اہل بیت نال پیار کرنے والے آپ تینوں دساں اہل بیت صحابہ دے نال کتنی محبت کرنے والے اہل بیت صحابہ دے نال کتنا پیار کرنے والے روایت صحیح البخاری دی روایت نمبر 37-3671 حضرت عبداللہ حضرت علی المرتضیٰ سارے کو رضی اللہ تعالی حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دے کولو حضرت علی دا بیٹا محمد بن حنفیہ رضی اللہ رحمت اللہ علیہ حضرت علی دے کولو سوال کیتا اے علی المرتضیٰ اے میرے ابا جان اے تے دسو پیغمبر علیہ الصلوۃ والسلام دا آمینہ تے لال علیہ الصلوۃ والسلام تے بعد افضل کون ہے دنیا دے اندر کی سوال کیتا پیغمبر تو بعد ہے افضل کون ہے کی افضل ہے کون ہے تے حضرت علی المرتضیٰ نے جڑا جواب دیتا ہے نا بخاری دی روایت تے صحیح حدیث ہے 3671 نمبر روایت ہے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے اے میرے بیٹے محمد بن حنفیہ پیغمبر تو بعد اگر افضل ہے تو ابو بکر ہے پھر ابو بکر تو بعد پیغمبر تو بعد افضل ابو بکر ہے ابو بکر تو بعد افضل عمر بن خطاب ہے عمر تو بعد افضل عثمان غنی ہے رضی اللہ تعالیٰ عنہ پتہ کی چلے آپ پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اہل بیت بھی صحابہ نے پیار کرنے والے اہل بیت بھی صحابہ نے محبت کرنے والے اور حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ ایتھے بس نہیں اور دنیا کائنات کے لوگوں مصنف ابن ابی شیبہ روایت نمبر 32727 حضرت علی المرتضیٰ کا دور خلافت حضرت علی دا حضرت حسن بن علی دے کولو ایک کافرہ آیا اور آ کر کے سوال کیتا اے علی اے حسن بن علی اے پیغمبر دے نواسے اور میرے پاک پیغمبر دے یار نا حضرت عثمان کیسے بندے سن اور آمینہ بلال دا عثمان یار کیسا بندہ سی حضرت حسن بن علی کہنے لگے اے سوال کرنے والے تھوڑی دیر ٹھہر جا امیر المؤمنین حضرت علی المرتضیٰ آن گئے تیرے سوال دا جواب دے دیں گے کچھ دیر گزری نا ادھروں میرے پیغمبر دا یار خلیفہ چہارم حضرت علی المرتضیٰ آئے نا جس وقت یہی سوال کیتا حضرت علی نے جواب دیتا اور سوال کرنے والے اے میرے پاک پیغمبر دا عثمان نا سورہ مائدہ دی آیت مبارکہ تلاوت کی تھی لیسا علی الذین آمنوا وعملوا الصالحات جناح فیما طعموا اذا اتقوا وآمنوا ثم اتقوا وآمنوا وآحسنوا حضرت علی المرتضیٰ کہنے لگے اے سوال کرنے والے میرے پیغمبر دا عثمان کان عثمان من الذین اتقوا کون عثمان متقی عثمان کان عثمان من الذین آمنوا کان عثمان من الذین آحسنوا اور سوال کرنے والے اور عثمان تے بارے پوچھنے والے اور کون عثمان ہے اور عثمان متقی عثمان اور کون عثمان ہے ایمان والا عثمان کون عثمان ہے اور جن تے رب نے احسان کیتا ہے احسان اور عثمان ہے حضرت علی المرتضیٰ کہنے لگے واللہ یحب المحسنین حضرت علی کہنے لگے اور اینا بندیاں نو اور جس بندے دے اندر اے جڑی صفات پائی جان اللہ خالق کائنات دے او بندے پسندیدہ بندے نے حضرت عثمان دے حضرت دسنا چاہتے نے حضرت علی المرتضیٰ حضرت عثمان جمتی نے حضرت عثمان اللہ دے پسندیدہ بندے نے پھر میں کہتے نا اور دنیا تے سارے جھوٹے اور جڑے باتاں کرنے والے کہ صحابہ والے بیت آپس کے اندر پیار نہیں کرتے سی رب دا قرآن سچا مالک کائنات نے فرمایا رحماء بینہم
پیغمبر علیہ السلام اللہ پاک نے قرآن دے اندر بیان کیتا. اور حضرات آؤ کون پیغمبر دے یار کون پیغمبر تے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دسنا کی چاہتے نے. حضرت علی بات کیڑی بیان کرنا چاہتے نے. حضرت علی المرتضی کہ صدیق عمر مثالی گئے صدیق عمر مثالی گئے گنی علی نرالے گئے صدیق عمر مثالی گئے گنی علی نرالے گئے. اللہ ہے راضی ملک پر اور وہ اللہ والے ہیں. مختصر بتاؤں تم کو عظمت صحابہ کی مختصر بتاؤں تم کو عظمت صحابہ کی. اللہ کا قرآن دیکھو جگہ جگہ گبالے گئے. کتے رب دا قرآن اعلان فرما رہے رضی اللہ عنہم ورضوان. اور کون پیغمبر دیار ابو بکر صدیق رفیق بنیا. آخر تک نہ گویاں جدائیاں نے ابو بکر صدیق رفیق بنیا. آخر تک نہ گویاں جدائیاں نے. اور دوجا یار عمر جرنیل وڈا راہ حق شہادت پائیاں نے. اور تیجا یار عثمان جوان سونا راہ حق شہادت پائیاں نے. علی شاہ مراد جب تلوار پڑھ کے علی شاہ مراد جب تلوار پڑھ کے کیتیاں خوب کفر سپائیاں نے. اور سچ پوچھو تے اینا بغادرہ نے اور سچ پوچھو تے اینا بغادرہ نے دمہ دے جہان تے پائیاں نے. اور شام ایران نو پتا کر کے اور شام ایران نو پتا کر کے بانگا آن تو گیت سنائیاں نے. اور یارو نبی تے یار جنتی سارے لکھیاں بچ قرآن گوائیاں نے. نبی پاک دے سارے یار ہی سچے. اور بولو پیغمبر دے سارے یار ہی سچے نے. آؤ حضرات آؤ ایک نقطہ ذہن دے اندر رکھ لینا. جڑے بندے باتاں کرتے نا صحابہ والے بیت آپس دے اندر پیار نہیں کرتے. اے باتاں میریاں توجہ نہ توجہ میری طرف پوری طرح اے جڑا نقطہ میری طرف رکھنی. اور دنیا کائنات دے لوگوں ایتھے بڑے بڑے ملن گے حضرت حسین دا نام لین والے. لیکن میں پیغام دینا چاہنا اگر حضرت حسین نو مننا حضرت حسین دے ماں باپ نو مننا پے گا. اگر ماں باپ نو مننا پھر حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے ماں باپ تے نکاح نو مننا پے گا. اگر نکاح نو مننا انہاں تے گواہاں نو مننا پے گا. آؤ دنیا کائنات دے لوگوں اے میری بات یاد رکھ لے. اور شابی علی دی بیٹی نبی تھی حضرت آقا دے کولو رشتہ منگل والے کون نے شابی علی دی بیٹی نبی تھی. اور نکاح دے گواہ کون نے شابی علی دی بیٹی نبی تھی. اور گواہ کون نے شابی علی دی بیٹی نبی تھی. براتیے کون نے شابی علی دی اور بیٹی نبی تھی. حضرات دنیا کائنات دے لوگوں خرچہ اٹھانے والا کون ہے آپ تینوں میں دسنا شافی علی دی بیٹی نبی تھی. اور نکاح دے گواہ ابو بکر عمر عثمان علی شافی علی دی بیٹی نبی تھی. اور دنیا کائنات دے لوگوں خرچہ اٹھانے والا عثمان غنی شافی علی دی بیٹی نبی تھی. جہیز لے کے آنے والا حضرت ابو بکر شافی علی دی بیٹی نبی تھی. اور دنیا کائنات دے لوگوں پیغمبر علیہ السلام تیرا محبت کرنے والا اور پیغمبر تے صحابہ والے بیت آپس اندر پیار کرنے والے شافی علی دی بیٹی نبی دی. اور پیغمبر تے گھر تو لے کے حضرت علی تے گھر تک سیدہ فاطمہ نو چھوڑ کے آنے والا کوڑے حضرت اسماء بنت عمیر حضرت عائشہ حضرت علی دے کوڑے بھی لگام پکڑنے والا کوڑے حضرت سلمان فارسی شافی علی دی بیٹی نبی دی. اور دنیا کائنات دے لوگوں اور 6 براتی مہاجر 6 انصار اور پیغمبر تے صحابہ اہل بیت آپس کے اندر پیار کرنے والے آپس کے اندر محبت کرنے والے اے جڑیاں باتاں کرنے والے اے شروع دے آئے باتاں کرنے والے آخر مٹ گئے مٹ جان کے پیغمبر تے صحابہ والے بیت دی محبت دے چرچے کل بھی زندہ سی. پیغمبر تے صحابہ اہل بیت تے چرچے آج بھی زندہ رہے. اور کل قیامت پہ دن ہوئے گا پیغمبر دے یار تے اہل بیت پیغمبر جنت دے اندر جان گئے. پیغمبر دے صحابہ تے اہل بیت پیغمبر دے نال جنت چوں پیغمبر دے صحابہ والے بیت
आओ हजरात, सहाबा वाले बैत आपस के अंदर प्यार करने वाले, सहाबा वाले बैत आपस के अंदर मुहब्बत करने वाले। आगे आ जाओ, दूसरी बात केड़ी, किताब अल-एतिकाद अल-बैहकी सफ़ा नंबर 358 ते बात मौजूद है। हज़रत सालम बिन अबी हफ्सा रहमहुल्लाह ताला इमाम सादक थे इमाम जाफर दे कोले आए और आ करके ना ये सवाल किया, इमाम साहब है क्या मैं हज़रत अबू बकर ते हज़रत उमर दे बारे की अकीदा रखा। तवज्जो नाल गल सुनियो, हज़रत अबू बकर ते हज़रत उमर दे बारे की अकीदा रखा। तो इमाम कहन लगे वो इमाम ने जेड़े साडे बेली कहंदे ने साढ़े 12 इमामां चो इमाम, हाँ जी ये दोनों इमाम। तो हज़रत इमाम साहब कहन लगे अबू बकर रज़ी अल्लाह तआला अन्हु दे नाल मुहब्बत कर, शैखैन दे नाल प्यार कर, और जेड़ा इन्हां दे नाल नफरत करदा है ना उस बंदे तो बरात दा इजहार कर दे। और नाल अगे की किया, फरमाया अगर जे इन्हां नाल मैं मुहब्बत ना करा, इन्हां नाल मैं प्यार ना करा, अगे जी बात की बड़ी कमाल है, अगर इन्हां नाल मैं प्यार ना करा, ऐ सालम बिन अबी हफ्सा इन्हां दे दुश्मनां तो बरात दा इजहार ना करा, कल क़यामत दा दिन होएगा कदी भी मैनू पैगंबर दी शफाअत नहीं नसीब होएगी। पता की चलिया जेड़ा पैगंबर दे शैखैन नू नहीं मनदा उन्होंने पैगंबर दी शफाअत नसीब होएगी, और बोलो होएगी इंशाअल्लाह। जेड़े पैगंबर दे सहाबा नू मनण वाले इंशाअल्लाह उन्होंने पैगंबर दी सिफारिश नसीब होएगी इंशाअल्लाह। आओ हज़रात, अगली बात जिहड़ी हुण मैं बात करना चाहना कि सहाबा वाले बैत आपस के अंदर प्यार करने वाले। हुण मैं दसना कि अहले सुन्नत बिहम्दिल्लाहि खैरिन ताला सहाबा व अहले बैत नाल मुहब्बत करने वाले। ये भी मुगालता है ना जी, अहले बैत नू ये नहीं मानते। मैं पैगाम देना चाहना, सब तो पहले बात नू याद रखो, अहले बैत के अंदर मेरे पैगंबर दियाँ बेटियाँ भी शामिल ने, अहले बैत के अंदर मेरे पैगंबर के नवासे और हज़रत अली मुर्तदा, और अहले बैत के अंदर मेरे पैगंबर दियाँ बीवियाँ भी शामिल हैं, पैगंबर दियाँ बीवियाँ भी अहले बैत के अंदर शामिल है। आओ सब तो पहले इमाम इब्न तैमिया रहमतुल्लाह अलैह साड़ी ये बात याद रखियो, जेड़ा पैगंबर दी अहले बैत दा नहीं साडा वो दुश्मन है, साडा उन तो बरात का इजहार है। अकीदा वासिया इमाम इब्न तैमिया सफ़ा नंबर 285 ते लिखा है। इमाम इब्न तैमिया रहमतुल्लाह अलैह ने ना इंज करके अकीदा बयान किया, अहले सुन्नत दा अकीदा की है ये राफसियां तो ही बरात का इजहार करते हैं जेड़े सहाबा के मुतलक जबान तराजी करने वाले, इस तरह नासबियां तो भी बरात का इजहार करते हैं जेड़े पैगंबर सलातो सलाम दी अहले बैत के बारे जबान ते नाल या अमलन या कौलन उन्होंने तकलीफ पहुँचाने वाले। आओ दुनिया कायनात के लोगों, साडा अकीदा है पैगंबर दी अहले बैत नाल प्यार करना, पैगंबर दी अहले बैत नाल मुहब्बत करना। और अगे आ जाओ, अगे आ जाओ, अगे आ जाओ दुनिया कायनात के लोगों, इमाम अहले सुन्नत रहमतुल्लाह अलैह इमाम अहमद बिन हंबल रहमतुल्लाह अलैह अपनी मुस्तदरक के हाकिम के अंदर रवायत के अंदर 4875 है। इमाम साहब की फरमाते रहे, फरमाया माजा अली गदिल मिन असहाबी रसूलिल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मिन अल फदा दुनिया कायनात के लोगों जखीरा हदीस के अंदर है, हदीस दी किताबां के अंदर है, और अल्लाह खाल के कायनात में जितने फजाइल पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे अली नू अता कीते ने उतने किसी सहाबी दे कोई नहीं आए। आए दुनिया कायनात के लोगों ए पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम। और कौन? अहमद बिन हंबल रहमतुल्लाह अलैह, इमाम अहमद बिन हंबल रहमतुल्लाह अलैह जिन्हां पे उस्ताद ने इमाम शाफी रहमतुल्लाह अलैह, इमाम सुफियान बिन उयैना रहमतुल्लाह अलैह और काजी अबू यूसुफ रहमतुल्लाह अलैह। और दुनिया कायनात के लोगों एक पैगंबर दी अहले बैत दे नाल मोहब्बत करने वाले, एक पैगंबर दी अहले बैत दे नाल प्यार करने वाले ने। और कौन अली, कौन अली, आप तेरा इमाम ताज़ा करदा जावा, कौन अली, कौन अली, अली का नाम लेता हूँ, अली का नाम लेता हूँ, मुनाफिक कट के गिरते गए। जेड़े अली नू मनन वाले ने कह दो सुभान अल्लाह। सैयदना अली रज़ी अल्लाह तआला अन्हु साडे इमाम दा हिस्सा ने, असी हज़रत अली गुल मुर्तज़ा दे नाल प्यार करने आ, और जेड़ा अली दा दुश्मन है वो साडा भी दुश्मन एवें ही है जी। और सारियां दा अकीदा है
جڑا اہل بیت دا دشمن ہے وہ ساڈا بھی دشمن ہے بحمدللہ خیر تعالی علی کا نام لیتا ہوں منافق کٹ کے گرتے گئے بتاؤ اے علی والو بتاؤ اے علی والو میری تلوار کیسی ہے میری تلوار کیسی ہے اور آؤ اگے آ جاؤ اور دنیا کائنات کے لوگوں امام ابو نعیم اصفہانی رحمت اللہ علیہ کون میں اور جنات شہید خطیب بغدادی رحمت اللہ علیہ اور جنات استاد نے امام حاکم رحمت اللہ علیہ حضرت آقا دی بیٹی سیدہ فاطمہ دے بارے پیار تے محبت دیاں باتاں کر رہے نے مدح سرائی کر رہے نے اور کون فاطمہ پیغمبر دی بیٹی فاطمہ اور کون فاطمہ عابدہ فاطمہ کون فاطمہ زاہدہ فاطمہ کون فاطمہ قاریہ فاطمہ کون فاطمہ زکیہ فاطمہ کون فاطمہ مزکیہ فاطمہ کون فاطمہ نیک دل خاتون فاطمہ کون فاطمہ اور میرے پیغمبر دی بیٹی فاطمہ اور کون فاطمہ حضرت علی تے سردہ تاج فاطمہ کون فاطمہ حضرت علی طلباس فاطمہ کون فاطمہ اور دنیا کائنات دے لوگوں پیغمبر دی بیٹی فاطمہ اور کون فاطمہ جنتی شہزادیاں دی سردار فاطمہ جنتی شہزادیاں دے ماں فاطمہ اور کون فاطمہ عابدہ فاطمہ کون فاطمہ اور میرے پاک پیغمبر دی اولاد دے اندروں آمینہ بلال دے دل دے سب تو زیادہ قریب فاطمہ اور کون فاطمہ ہلیت الاولیاء جلد اندر 2 صفحہ نمبر 258 پہ اے جڑی بات موجود ہے اور کون فاطمہ اور پیغمبر دے نال پیار کرن والی فاطمہ اور کون فاطمہ ساڈے امام دا حصہ فاطمہ کون فاطمہ اور پیغمبر علیہ الصلوۃ والسلام دا پیار فاطمہ اور میرا پاک پیغمبر نا آمینہ بلال نا اور حضرت فاطمہ دے آن تے کھڑا ہو جایا کردا او فاطمہ کون فاطمہ آؤ دنیا کائنات دے لوگوں اے کوئی دین نبی دی دی ورگی کوئی دین نبی دی دی ورگی بے شک فاطمہ کسے طرح ہوے اور جمی پڑی جڑے غیرت دیاں پردیاں وچ اور جمی پڑی جڑی غیرت دیاں پردیاں وچ اور جدے سر تے مغنت دی چھا ہوے اور جندا ہوے شوہر علی المرتضی اور جندا ہوے شوہر علی المرتضی اور جندے اولاد چوکس نو حسین ہوے نبی پاک علیہ السلام دی اہل بیت آپس کے اندر صحابہ تے اہل بیت پیار کرنے والے اور بحمدللہ خیر تعالی اسی بھی اہل بیت نال محبت کرنے والے ہیں اسی بھی اہل بیت نال پیار کرنے والے ہیں حضرات آئیے عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ نا یہ تو پیغمبر دی اہل بیت سی عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ کون عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ بنو امیہ دے 8ویں خلیفے نے اور عمر ثانی کیا جاندہ ہے نا حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دے کولوں نا حضرت علی دی بیٹی ہے ان دا نام ہے فاطمہ ایک حضرت علی دی بیٹی دا نام ہے فاطمہ عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دے کولے آئی نا تے عمر بن عبدالعزیز اس وقت مدینے دے امیر سن اور حضرت فاطمہ دعا دے رہے نے حضرت عمر بن عبدالعزیز جس وقت آئیاں نا تے حضرت فاطمہ فرماندیاں نے حضرت عمر بن عبدالعزیز نے میری آمد تے اپنے گھر دے اندر جتنے افراد سی